بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمام حضرات ذوق نال، شوق نال، محبت نال، عقیدت نال، الفت نال اور جتنی نبی پاک صلی اللہ علیہ وسلم محبت ہے اتنی باواز ابراہیم نے پاک پڑھو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وَأَصْحَابِهِ وَأَزْوَاجِ ذُرِّيَّاتِهِ أَجْمَعِينَ۔ اللہ رب العالمین نے حمد و ثنا و بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ کے اندر درود و سلام کا نذرانہ عقیدت پیش کرنے کے بعد محترم سامعین حضرات، دوستو، بزرگوں، ساتھیوں، اللہ کے قرآن وچوں رب کے پاک فرمان وچوں ایک مقدس آیت کریمات تلاوت کیتی ہے۔ دعا ہے اللہ رب العالمین میں حق بیان کر دی تو حق سنن دی سنسان رسول سنا کے تے عمل کرا ہوں دی توفیق عطا فرمائے۔ ماہ سیام رمضان المبارک کا آج آخری جمعہ کو مبارک ہے اور اسی بڑے خوش نصیب ہیں کہ اللہ رب العالمین نے دوبارہ پھر سانو جمعہ المبارک عطا فرمایا ہے اور جس ماہ مقدس کا سانو پورا سال انتظار سی چند دنوں کے بعد پھر دوبارہ سانو اس ماہ مقدس کا انتظار ہوئے گا۔ دعا ہے اللہ رب العالمین زندگی دے وچ دوبارہ پھر جمعہ المبارک اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات نال محبت کردیا ہویا اللہ دی اس سنونے دی قدر کرنے کی توفیق عطا فرمائے۔ اور آج الحمدللہ میں جمعہ المبارک دے موقع ہوتے مولا کائنات شہنشاہ ولی داماد رسول شوہر فاطمہ زہرا بتول پاک مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت باسعادت بیان کرنی ہے۔ اللہ نے قرآن میں جو رب نے پاک فرمان میں جو مقدس آیت کریمہ تلاوت کی تھی، رب فرمایا والا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا جو اللہ کی راہ کے اندر مارے جاؤں، اللہ کی راہ کے اندر شہید ہو جاؤں، مال کے کائنات میں ارشاد فرمایا انہوں نے مردہ نہ کیا، انہوں نے مردہ نہ سمجھا دے
بلکہ وہ زندہ نے ہاتھ تو انہوں نے زندگی کا پتہ نہیں. یہ اللہ کا قرآن پیار ہے. اللہ رب العالمین نے فرمایا کہ جڑے شہید ہو جاؤ میری راہ دے اندر انہاں نوں مردہ نہیں آکھنا. شہید کون ہے؟ اللہ دی راہ دے اندر شہید ہونے والے دی اللہ دی راہ دے اندر اپنی جان قربان کرنے والے. رب پیار دا انہاں نوں مردہ تسلیم نہیں کرنا. میں ایک گل کرنا لگیا رب آتا ہے شہیداں کو مردہ تسلیم نہیں کرنا. جن نے آن کے سانو دسیا ہے کہ شہید آئے مقام ہے جہاں کائنات کے اندر تشریف لائے گیا اللہ رب العالمین نے جن وسیلے نال شہید بھی بنائے ہیں. ان کے بارے کی خیال ہے سی انہوں بھی مردہ تسلیم کری جیویں ساڈا حق بنتا ہے شہید کو زندہ منی ہے ایج بھی اپنے مصطفیٰ کو بھی زندہ ہی بنی ہے. سمجھ آ رہی کوئی شور شرابہ تو نہیں نظر آ رہا جی شور شرابہ یا کرنا تاکہ پتھڑے کھڑانا نہیں کیونکہ وہ بعض اوقات کئی بندے آ کے یہ آواز کر کے بعد کی یہ کام نہیں گلا خراب ہوتا ہے جمعہ تو مبارک ہوتا ہے روزے ہے اس کر کے پریشانی. ویکھو دنیا کے بڑے شہید آئے بڑی بڑی دنیا شہید ہوئی ہے ہو رہی ہے تاکہ اب تک شہید آن گے پر اجدا شہید نہیں آئے گا. اجدا شہید نہیں آئے گا جڑا خود بھی شہید ہے جڑی اہل و عیال بھی شہید ہوئے. کہ جڑا خود بھی شہید ہویا پتر بھی شہید ہوئے اہل کے آخرانہ بھی شہید ہویا. دنیا کے اندر آج نکل سنانا کسے مقام نہیں ملیا کہ جیتا باپ بھی شہید ہوئے جیتا پتر بھی شہید ہوئے جیتا پوترا بھی شہید ہوئے. مقام نہیں ملیا کائنات کے اندر یہ مقام ملیا تے تیرے میرے پیر علی کو ملیا سنیا دے پیر علی کو ملیا آج تک مقام کسی کو نہیں ملیا. بندہ خدا کا سوچ کا غور کر یہ شہیداں دے سردار بھی بنے اپنے کوثر ظالم بھی بنے جڑا شہیداں دا سردار بنے تے اپنے کوثر دا مالک بنے. انہوں والا کائنات شیر خدا آدھے انہوں شیر خدا آدھے آپ قبری والے دے دیوانے کون والا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کسے بسے میں سوال کہتا ہے نہیں کدی رب کو دیکھے علی کدے رب کو دیکھے میرا علی وجد وچ آ گیا علی وجد وچ آیا علی جوش میں آیا علی جدو جوش میں آیا علی کائنات نے فرمایا حل رأیت ربک یا علی اللہ کدی تسی علی اے علی کدی تسی رب کو دیکھیا ہے. تیرے میرے علی نے بڑا پیارا جواب ہوتا ہے مولا کائنات شاہ علی نے فرمایا بندہ خدا تو اندر رب کو دیکھے فرمایا میں اور تک دوسرا سجدہ نہیں کرتا جدو تک رب کو دیکھتے رہتا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری فرمایا میں ادھر تک دوسرا سجدہ نہیں کرتا جدو تک رب کو دیکھ لینا. کون علی ہے جدے واسطے تیرے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جنہیں علی نال بغض رکھیا تے میں محمد نال بغض رکھیا. جنہیں میرے علی نال بغض رکھیا انہیں میں محمد نال بغض رکھیا. جنہیں میں محمد نال بغض رکھیا ہے انہیں اللہ دے نال
کوفے دی جامع مسجد میرا مولا کائنات شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرما دے جو دی روٹی یہ سکی پہ توڑ دے نے پہ کھاندے نے چبائی نہیں جا رہی کدی پانی وچ پہنچے نے چبائی نہیں جا رہی کوئی بندہ کولوں تے گزریا اونے ویکھ کے آکھن لگا یا علی یہ کیڑی گل ہے کدی خیبر دا دروازہ پھٹی جاندے ہو سبحان اللہ کدی خیبر دا دروازہ پھٹی جاندے ہو اج چوڑی سکی روٹی نہیں چبائی جاندی میرے مولا کائنات نے بڑا سونا جواب دیتا ہے فرمایا ہو بندہ خدا وہ جس وقت میں جنگ وچ ہونا اوتھے میرا مصطفیٰ میرے پیچھے دعا کردا ہے ایک کہہ لو مصطفیٰ دی طاقت دے نال میں لڑدا اج میں ٹکڑے سوکھے پیا کھا رہا روٹی دے اے میری اپنی طاقت نہیں خرچ سبحان اللہ اے میری اپنی طاقت نہیں خرچ ہوندی ہے علی پاک دی میں شان بیان کرنا تو بڑی دور تھی کر جاواں گا میرا مولا علی کائنات فلیاں دا سردار نبوت دا دروازہ بند ہو گیا ولایت دا دروازہ بند نہیں ہویا تا قیامت تک جاری وسانی رہے سبحان اللہ تا قیامت تک کسی نے حضرت سلطان العارفین حضرت سلطان باہو کو پوچھا اے سلطان باہو تسی علی دے پتر ہو پر اوان لکھتے ہو سید کیوں نہیں لکھتے علی دے پتر نے جواب دیتا ہے سلطان العارفین نے جواب دیتا ہے سلطان العارفین فرمان لگے پتہ خدا خاموش ہو گیا سو گیا بندہ کوئی بولی عرض کی کیوں فرمایا تینوں نہیں پتا کہ سید کرانا کو ہوئے گا جنہی جگہ دے اندر جنہی خون دے اندر فاطمہ تو زہرہ دا دودھ پیا دوڑتا ہوئے سبحان اللہ کون ہے جس وقت ولادت باس عادت ہوئی ہے بیت اللہ شریف سے بھی سبحان اللہ بڑا پیارا بنتا ہے بڑی پیاری گل ہے کائنات کے اندر آپ قوسم کی سرداری کے لیے دے دی علی نے پتران شہادت کی سرداری کے لیے دے دی پتران ایتھے اگر ویکھ شہادت ولادت پہلے ولادت سن ولادت دی سعادت ملی ہے بیت اللہ شریف ہوئی علی سبحان اللہ شہادت کی باری آ گئی علی دی تو پھر بھی اللہ کا کار مسیحت علی سبحان اللہ واہ علی تیرے قدمہ تو قربان جاوا ایسا علی ہے کون علی ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم فتح مکہ ہو گئی فتح مکہ تو بعد تیرے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہاتھ دے وچ ایک سوٹی ہے سرکار نے سوٹی پھڑی ہوئی ہے تے بتاں کو پہ توڑ دے زمین والے بتاں کو پہ توڑ دے جے زمین تے بڑے بڑے کھلوتے ہوئے نے بہت 360 سرکار نے توڑ چھڑے ایسے کر کے جدو اوپر نظر ماری بیت اللہ شریف کی چھت دے اوپر جدو نظر ماری اوتھے بت لٹکے ہوئے نے فرمایا میرے علی نو بلاؤ فرمایا میرے علی نو بلاؤ علی پاک آ گئے عرض کی مدینے والے آپ کی حکم ہے فرمایا علی آؤ چھت والے بھی سبحان اللہ چھت والے بھی علی نے چھت والے بھی کیا عرض کی حکم ہوئے سونے ہاں کی حکم ہے فرمایا علی انج کر میرے کندھے پہ سوال ہو جا آئے آئے سبحان اللہ فرمایا علی میرے کندھے پہ سوال ہو جا عرض کی مدینے والے کرنا کی ہے فرمایا کندھے پہ سوال ہو اے بت جڑے نے توڑ تے شاہ علی نے ہاتھ بندے عرض کی مدینے والیا کہ مینوں تسی تے فرماندے ہو میرے کندھے پہ سوال ہو جا سونیا یہ نہ کرو میں علی ہوں تسی نبی ہو تسی میرے کندھے تے سوار ہو جاؤ میں تہاڈے اوپر جو دینا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی دے وچ ایک راز ہے سبحان اللہ علی دے وچ ایک راز ہے تینوں میں اپنے کندھے تے سوار بننا ہے تیرے کندھے تے میں نہیں سوار ہونا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑا سونا جملہ ارشاد فرمایا علی دا دل بھی نہ ٹوٹے کل بھی ہو جائے فرمایا علی تو نبوت دا بات نہیں چک سکتا علی پاک نے عرض کی مدینے والے کیوں خیبر دا دروازہ اٹھا سکتا تو نبوت دا بات کیوں نہیں چک سکتا فرمایا علی نہیں اے وچ ایک راز ہے اور نبی نے راز کی دسیا فرمایا علی کائے لاج اندر لوکاں دے دماغ پلٹ گئے اور تو میرا بھی دماغ ہے اج تینوں میں کندھے تے چک کے لوکاں
مولا کائنات شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے کندھیاں تے سوار ہو گئے اوئے ایک جملہ اور دے ماں میرا دل کر دے تھے جملہ اور دے ماں کائنات والی اپنے کندھے تے سوار کیتا ہے علی کون ہے بچپن دے وچ علی نے اکھاں نہیں کھولیاں سبحان اللہ اکھاں نہیں کھولیاں علی نے بچپن دے وچ اکھاں نہیں کھولیاں بچپن میں سرکاری دور وسلم کو پتہ لگیا سرکار تشریف لے کے آئے سرکار نے آ کے جب علی کو دیکھا علی کو اپنے ہتھاں تے چک سبحان اللہ علی نبی ہتھاں تے پیا چکدا ہے کبھی گوڈیاں تے پیا چکدا ہے سبحان اللہ اور جس وقت گوڈیاں تے چک لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی ذرا بت توڑ علی نے بت توڑے فرمایا علی میرے نبی نے فرمایا علی ذرا غور کر تیرا ہاتھ کتوں تک پیا جاتا ہے فرمایا علی ذرا غور کر تیرا ہاتھ کتوں تک پیا جاتا ہے کائنات والی شہنشاہ علی فرمانے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے حکم ہوئے ارشدہ کی کرانا پڑھ لوا سبحان اللہ ارشدہ کی کرانا پڑھ لوا ارشدہ کی کرانا پڑھ لوا سرکار نے فرمایا علی جڑا کم کرنا سی اسی کر لیا تو زمین پر تشریف لے گیا علی پاک نے چھلانگ ماری زمین پر تشریف لے کے آ گئے علی مسکرا رہے سبحان اللہ علی مسکرا رہے علی پاک مسکرا رہے علی پاک مسکرا رہے علی پاک مسکرا رہے علی پاک جو مسکرا رہے کملی والے کے دیوانے علی پاک مسکرا رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے علی پاک کو دیکھ کے فرمایا علی کی گل خیال دیا کہ مسکرا رہے علی پاک نے عرض کی مدینے والیا ایک پیا لگ رہا ہے جنہیں بادشاہ نے چھال ماری ہے علی کی گل سن کر سرکار مسکرا پہ سرکار نے مسکرا کے فرمایا علی چڑھنے والا میں نبی شاہ اٹھانے والا جبریل ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری سبحان اللہ پیار محبت پیار فرمایا علی چڑھاؤ والا میں نبی صاحب اتارن والا جبریل ہے سبحان اللہ والا میں نبی صاحب اتارن والا جبریل ہے آ رسول اللہ دے غلام کون علی ہے مسجد نبوی شریف ہے مسجد نبوی شریف ہے کھجا کھج پڑی ہوئی ہے صحابہ کرام تیرے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام کوئی موجود رہے آئے کملی والے تے دیوانے رسول اللہ دے غلام مسجد نبوی شریف کھجا کھج پڑی ہوئی ہے رسول اللہ دے غلام بہت موجود ہے رسول اللہ دے غلام ابو بکر صدیق نے موجود ہے عمر فاروق بھی موجود ہے عثمان غنی موجود ہے طلحہ محمد بھی موجود ہے کملی والے تے دیوانے سارے نبی دے صحابی کون موجود ہے رسول اللہ دے غلام علی بہت کوئی ہے علی کسے کام واسطے گئے ہوئے نے رسول اللہ دے غلام علی پاک تشریف لے گیا
जिन्ने भी सुन्नी बैठे हैं सुभान अल्लाह सुन्नी बैठे ने इन्हां वास्ते बड़ी प्यारी गल है इन्हां ने बड़ी प्यारी गल की सुभान अल्लाह अहले नजर की आंख का तारा अली अली अहले वफा के दिलदार सहारा अली अली हमारे पास बख्शिश की सनद है सुनियो हमारे पास बख्शिश की सनद है सुनियो हम हैं अली के और हमारा अली हम हैं अली के और हम हैं अली के और बोलोगे तो फिर ये के चलांगे हम हैं अली के और हमारा अली हमारा अली अली हम हैं अली के और हमारा टिले नहीं रोजा मेरा भी है जोर लगा के मैं पढ़ना है ये तो आपको परेशानी नहीं होनी चाहिए राव जी वाला सुभान अल्लाह छल मारा मोहब्बत देखो तुसी मोहब्बत छल मारो सुभान अल्लाह नहीं अपनी मोहब्बत आ रसूलुल्लाह दे गुलाम होके चलिए और है कायनात आज दिल करता है पड़ी चलिए सुभान अल्लाह आज दिल करता है पड़ी चलिए जो मैं सोचे मेरे लगता थी कि तकलीफ और मैं भी पूरी कर दी है सुभान अल्लाह पूरी करके नहीं घर जाके पा की करना है कोई काम नहीं अपन घर जाके या बीबियां ने दिल होते हैं कि उन्होंने ही सिर खाना है जो ना अल्लाह ने कर दिया सुभान अल्लाह तो हमें दोबारा मिले जाना मिले या फ्रिज में सुभान अल्लाह दी छान मारो आज रसूलुल्लाह ने गुलामों खाने लिए रसूलुल्लाह ने गुलामों खैबर दी जाने रसूलुल्लाह ने गुलामों जलवाई अली कायनात शहंशाह कायनात बिरादा पीर अली साहब राम रजी अल्लाह तआला ने कटे तेरे मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बोला है आने के अर्ज पे बात नहीं या रसूलुल्लाह सोया खैबर दा खिलाफत नहीं हो रहा खैबर दी जंग फटा नहीं हो रही रसूलुल्लाह ने बुलाओ तेरे मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया साहब जाके सो जाओ सुबह मैं उनके हाथ में चलम देवांगा उनके हाथ में सलाम का परचम देवांगा जिन्हें अल्लाह दे रसूल भी प्यार करदा है वो भी अल्लाह दे रसूल दे नाल प्यार करदा है रसूलुल्लाह दे गुलाम सुबह हो गई रात जो सारे गुलाम चले गए हर दिल दी तमन्ना है सुबह को मैनू मिलेगा सुबह को मैनू मिलेगा अबू बकर सिद्दीक दी तमन्ना है उमर दी तमन्ना है उस्मान दी तमन्ना है तलहा ते मोहम्मद दी तमन्ना है रब्बे की साहबी नाल वाते मैं सारे साहबियां दा हम पेश ना ले सकदा वा रसूलुल्लाह दे गुलाम हर साहबी दे दिल दी तमन्ना है मदीने वाला मैनू वाला मता फरमावेगा मदीने वाला मैनू वाला मता फरमावेगा हर साहबी दे दिल दी तमन्ना है सुबह दा वेला हो गया
دی اکھاں ٹھیک ہوئیاں تے وہ غلام پہ دیکھتے ہیں علی نو سعادت لگی ہے مینا سبحان اللہ علی نو سعادت لگی ہے مینا کائنات والے دیکھ رہے ہیں حضور نے غلام پہ دیکھ رہے ہیں وہ سرکار نے سب کو پھر کام کی سبحان اللہ میری جگہ دستار بندی ہوئی نا میری دستار بندی ہوئی میرا پیرا مرشد نہیں کیتی میں اپنے پیرا دے ہاتھ چومے میں دستار بندی کرا کے اسٹیج کو جو تھلے اتریا تو میرے دوست احباب بھی سن میرے رشتہ دار بھی سن میرے اور بھی دوست کا بھی جاری کہ پورا پنڈ الحمدللہ پنڈ کے خطیب بھی میں سبحان اللہ ہاتھ کھڑے کر کے دس سکتا پورے پنڈ کے اندر اپنے خان کے اندر خطیب بھی میں سبحان اللہ یہ میرے رب نے مینوں ایک درجہ دتا سبحان اللہ اے تسی آ جا کے جمعے تے بھول پائے میں اس تو بعد پروگرام تے جانا سبحان اللہ میں بڑا پنڈ دے اندر میں جس وقت دستار بندی کری اسٹیج تو تھلے اتریا اے میری اکھاں بھی جڑی نا تھوڑی جی صرف نظر ہوندی سی باقی مینوں پتہ نہیں کنے ہاتھ آ سبحان اللہ پتہ نہیں خبر کنے ہاتھ آ چکے سن وہ ہن جنہاں نوں گل وچ نہ آوندا نے میرے موڈیاں نوں ٹنگنے شروع کر چکے سبحان اللہ اور میری باواں بھی پڑ گئی کپڑے میرے اس طریقے نال لانو لال ہو گئے سارا کا سو آج بھی موجود ہے میرے کول سو مثالی کے طور پر تے جدوں دستار بندی ہوئی تے مینوں بڑی خوشی محسوس ہوئی میں جملہ لگیا تے جس پاسے میں گل لے کے آیا جس وقت میرے پیرا مرشد نے میری دستار بندی کی تے مینوں بڑی خوشی محسوس ہوئی ہے میرے پیرا نے میری دستار بندی کی سبحان اللہ ایتھے خیبر دا میدان پیران دا پیر علی ہے سبحان اللہ پڑھ جانے چاہیے سبحان اللہ تسی نے بھی پا گئے ہو علی دا نام آوے سنی تے کھڑ جاوے تسی کیڑے سنی بیٹھے ہو سبحان اللہ سننا ہو علی علی ہے اج علی علی ہونی ہے ہاں علی علی ہونی ہے اے نے ڈلیا ہو گیا میری بھی نہ نے ڈلے چلی بھی ماں میدان چ اسی طرح مارتا سبحان اللہ علی دا غلام ہی نہیں بھی سبحان اللہ تو بول رہا ہے سبحان اللہ آ رسول اللہ نے غلاموں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے علی کائنات جو سر تے دستار بندی کیتی ہے علی دا سر دستار بندی کرن والا مصطفی سبحان اللہ ایک دوسرا کام کیڑا کیتا ہے سرکار دو وسلم نے ایک کپڑا بنیا علی دی کمر دے اوتے صرف کارے ہاتھ دی اگ وچ پھڑائے ایک ہاتھ دے وچ ڈال دے کے فرمایا علی خیبر تیرے حوالے وے تو اللہ دے حوالے سبحان اللہ تیرے حوالے وے تو اللہ دے حوالے وے رسول اللہ دے غلاموں علی پاک ٹرے جا رہے نے آپ جدوں ٹرن لگے نے آپ نے ایک نعرہ بلند کیتا ہے اج بھی میدان جنگ دے اندر نعرہ لگدا ہے نعرہ کی ہے نعرہ تکبیر اجلی اونچی بول میرے ویر نعرہ تکبیر نعرے دے کسے ہاتھ تھلے نعرے ہاتھ تھلے نعرے محبت کا اظہار کرنا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت میرے علی نے جدوں نعرہ رسالت ماریا ہے صحابہ کرام نے جواب دیتا ہے علی پاک رسول اللہ نے غلام پڑے جا رہے جدوں وال خیبر میرا علی ٹریا اپنی والے کے دیوانے علی پاک ٹرتے ٹرتے جدوں خیبر دے کول پہنچے نے مذہب دا بھی ایک یہودیاں دا سردار ہے جڑا 100 بندے نال 1000 بندے نال لڑن والا ہے کلا 1000 بندے نال مقابلہ کرن والا ہے آندا ہے تو کون ہے فرمایا میرا نام علی ہے آندا ہے کیدا پتر ہے فرمایا میں ابو طالب دا پتر ہاں مصطفیٰ دا دیوانہ ہاں میری ماں نے میرا نام حیدر قرار رکھا ہے آندا ہے میرے نال مقابلہ کون نہیں کر سکتا فرمایا آپ مقابلہ کر پتہ لگ جائے گا پتہ لگ جائے گا آندا ہے تو مقابلہ نہیں کر سکتا اور تو بڑا کمزور ہے مدرسے کھڑا ہے تو میرے نال مقابلہ نہیں کر سکتا ایک گل یاد آ گئی ہے مدینہ پاک دی گلی ہے مدینہ پاک دی گلی ہے مدینہ پاک دی گلی ہے 1000 بندے نال کشتی کرنے والا روایت دوڑ ہے یا 500 بندے نال کشتی کرنے والا ایک شاسوار پہلوان ہے رسول اللہ نے غلاموں میرے علی دا نام بڑا سنیا ہے آندا ہے علی بڑی کشتی کرتا ہے علی بڑے بڑے میدان جنگ دے اندر دشمن کو چھاڑ کر رکھدا ہے میں علی دے نال مقابلہ کراں گا میں علی دے نال مقابلہ کراں گا رسول اللہ نے
ਪਹਿਲਵਾਨ ਦੇ ਪੰਜੇ ਵਿੱਚ ਪੰਜਾ ਪਾਉਂਦਾ। ਪਹਿਲਵਾਨ ਦੇ ਪੰਜੇ ਵਿੱਚ ਪੰਜਾ ਪਾਉਂਦਾ ਹੈ। ਅਲੀ ਦੇ ਪੰਜੇ ਵਿੱਚ ਉਸ ਕਾਬਰ ਦਾ ਪੰਜਾ ਜਦੋਂ ਆਇਆ, ਅਲੀ ਨੇ ਮਰੋੜ ਦਿੱਤੀ, ਟੁੱਟ ਗਿਆ। ਉਹਦਾ ਹੱਥ ਟੁੱਟ ਗਿਆ, ਉਂਗਲੀਆਂ ਟੁੱਟੀਆਂ, ਬਾਂਸ ਵਿੱਚੋਂ ਬਾਹਰ ਆ ਗਿਆ, ਖਾਲ ਵਿੱਚੋਂ ਬਾਹਰ ਆ ਗਿਆ। मेरे कायनात अली ने चुप के गोडे थले रखे। अली ने गोडे थले रख के फरमाया, दसा अली का पता, दसा अली का पता आता है। इंज प्यार लगता है अली का पता की पूछना है, क्यों अली है ना, तुसी पता नहीं अली वाले नहीं बैठे, मैं करा रही अली है। अब मैं अगली गल करके अली ने लगा कराऊं, अली ने कराउण लगे इंशाअल्लाह ताला। जेड़ा मर्जी आके मौलवी हाथ चका ते ले करा ते मैं अपने वास्ते सुभान अल्लाह। पहले दवाई भी ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਦੇਣਗੇ, ਤੁਹਾਡਾ ਹੀ ਫਾਇਦਾ ਹੋਏਗਾ, ਮੇਰਾ ਕੁਝ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ। ਹਾਂ ਮੈਂ ਅੱਗੇ ਇੰਸ਼ਾਅੱਲਾਹ ਅਲੀ ਕਰਾਉਣ ਲੱਗਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਜਰੀਏ ਦੀ ਹੋਣੀ ਹੈ, ਤੇਰੇ ਨਾਲ ਅੱਜ ਤੇਰੇ ਦੇ ਜਮਾਨਾ ਮੇਰੀ ਨਹੀਂ ਤਕਰੀਰ ਹੋਈ। ਆਹ ਰਸੂਲullah ਦੇ ਗੁਲਾਮੋ ਕਾਇਨਾਤ ਵਾਲਿਓ, ਅਲੀ ਨੇ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੁੱਟਿਆ ਤੇ ਆਸ਼ਿਕ ਬੋਲ ਕੇ ਆਂਦਾ, ਤੂੰ ਅਲੀ ਸੇ आज सुनना ने बोला मुझे तो वाला खातर वाले मेरा ले गया सरकार हाथ में फरमाया मेरे नाल जंग कर और आखे अली क्यों हड्डियां पसलियां तड़वारियां ने फरमाया जंग कर पता लग जाएगा तेरी हड्डियां टूट दिया ने जंग कर पता लग जाएगा रसूलुल्लाह ने गुनाह में मुकाबला शुरू होया और अपने वार किया अली ने रोकिया अली ने वार किया मरहब ने रोकिया तलवारां चमकियां ने टकराइयां ने बिजली की तरह बिजली की चोरी करी है रसूलुल्लाह ने गुलाम मरहब ने वार किया जब मरहब ने वार किया अली की ढाल टूट गई अली ने और केड़ा काम किया है तो जो मेरे वार करया ने मेरी मेहनत जाया ना करया ने
کافروں دے دل چلی گیا پر مسلماناں نوں پتہ ہے مرد گیا علی جت گیا سبحان اللہ ہے پتہ دروازہ علی دے ہاتھ وچ الماری دے کول ہے پتہ چھت دے تے لا چھڑیا نر حیدری ماریا سرکار دے قدماں دے کے پوسے دے چھڑے قدماں دے کے پوسے دے کے عرض کیتی مدینے والیا خیبر والے نظر مار کے ویکھ تیرے اسلام دا پرچ پیالہ اسلام دا پرچ پیالہ ہوندے عاشق کیا میرے وہ راز دارے خفی جلی وہ راز دارے خفی جلی جدھر بھی دیکھو علی علی پچھلا شعر تسی پڑھنا علی علی تسی کرنا سبحان اللہ کرو گے ایسا نہیں کرنا جدا تسی تے گئے بولے جمعہ 3 بجے ہونا ہے سبحان اللہ جمعہ 3 بجے ہونا ہے ایڈا مزہ نہیں جو تسی ٹھلے چلنا میں تہاڈے نال ٹرا ہوں وہ راز دارے خفی جلی میں روزہ نہیں رکھیا میرا گھر خوش ہو گیا پر تہاڈا پتہ نہیں کی ہو گیا میں کہتا کہ وہ راز دارے خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی جدھر بھی دیکھو علی علی جدھر بھی دیکھو علی کبا مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی کبا مدینے کی ہر گلی کبا مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو آدھے کچھ دیوانہ لا کے اینجا ہاتھ رکھ کے بیٹھے ہوئے ہیں دسو پاکستان بڑھ گئے پاکستان بڑھ گئی ہوں نہیں سوچ تہاڈی نے پاکستان بنانا پڑ گیا ہوں پٹھا ہی کرنے والے آ رہے ہیں تسی علی علی کر کے سیدھا کرو کبا مدینے کی ہر گلی ہے نے فرمایا میرے علی دا چہرہ ویکھنا عبادت ہے میرے علی دا نام لینا عبادت ہے میرے علی دا چہرہ ویکھنا عبادت ہے علی دا نام لینا عبادت ہے جن نے علی نال بغض رکھیا میں محمد نال بغض رکھیا جن نے میں محمد نال بغض رکھیا انہیں رب نال بغض رکھیا ایک حدیث پاک ہوتا سرکار علیہ وسلم نے فرمایا قرآن تے علی نہ قرآن علی تو جدا ہے نہ علی قرآن تو جدا ہے فرمایا یہ دونوں اکٹھے ہی آپے کوسے تک جان گے یہ دونوں اکٹھے ہی آپے کوسے تک جان گے گل میں بڑی پیاری ہے میں سنانی ہے اس کو بعد میں شامل شروع کر کے اشارے میں مختصر کرنا تھا لیکن یہ گل میرا بڑا دل کرتا ہے میں رات بھی بڑا پڑھ رہا سا یا میرے دوست صاحب ماشاءاللہ نے خود ماشاء اللہ مجبوری بن گئی پڑھنے کہ تھکے ہوئے نہیں تو سبحان اللہ کو تھکے ہوتے جاگتے پھرتے ستے پر سونا کا دینا کوئی نہیں علی دا جتنا ذکر ہے سونی سونا نہیں سن ہونا نہیں میرے سائیں دسیا میں کل گیا میں کہنا کوشش کی میں حضور سینے تواڈے بابے دا نام لینا ہے میرے سینے نال آ کے متھا چوم کے فرمایا جا پھر علی علی ہوئے گی علی ہوئے گی وہ جو سانو علی دے پتر نال چڑھا سکدے نے علی دا نام لے علی نام نہیں چڑھائے گا آؤ پھر چلیے علی پاک دے کون ہے علی سنی اگے بھی گل ہوئے گی لیکن اج میرا دل کرتا ہے میں سناواں اپنے انداز دے اندر علی پاک تفسیر نور بیان دے اندر آتا ہے خیبر دی جنگ تو جو واپس آئے مقام سبا آیا سبا دے مقام جو کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی مینوں انج بیان لگدا ہے جے میں تھکاوٹ ہو یا علی سرکار نے تو تانوں آکھیا تھکاوٹ ہو گئی میرے مقتدی آندے نے ساڈی مولوی جی تھکاوٹ ہو گئی سبحان اللہ نا نا اللہ کی طرح علی ہے علی دے پتراں دی مرید ہونا علی دے پتراں دی مرید ہونا سبحان اللہ علی علی ہونے چاہیے چپ نہیں کرنا چاہیے سبحان اللہ جس وقت سرکار دو عالم وسلم نے فرمایا علی انج پیا لگتا ہے جی میں ایک تھکاوٹ محسوس کیا کرتا ہوں دل چاہتا ہے آرام کروں
اگلا جو جملہ سنو گے نا سینے وچ وجے گا تے جے سینے وچ وج گیا تے سمجھ لو عشق جڑا ہے نا سرکار دے نال جاگ جائے گا محبت نال۔ سبحان اللہ سرکار دو علیہ وسلم نے فرمایا علی میں آرام کرنا چاہنا۔ علی پاک نے عرض کی مدینے والیا ایتھے گھر بھی کول کوئی نہیں، جگہ بھی کول کوئی نہیں، بستر بھی کول کوئی نہیں، چارپائی بھی کول کوئی نہیں، بیڈ بھی کول کوئی نہیں، سونیا ایک عرض گزارش کر دے ماں سبحان اللہ سبحان اللہ عرض کی سونے ایک عرض گزارش کر دے ماں۔ سرکار نے فرمایا علی کیا کرنا چاہتا ہے؟ میرا تو دل کہندا ہے، میرا عشق گل کہندا ہے۔ علی پاک نے سرکار دے قدم مبارک چومے ہوں گے، چل کے عرض کی ہوئے گی مدینے والیا نہ بیڈ کول ہے نہ صوفہ کول ہے، کوئی چیز نہیں، علی دی چولی کول ہے۔ میں تے گیا تڑپ جاوے پر تسی سونی ہو گئے، سونی ہو گئے۔ تو عرض کی مدینے والیا کول ڈھول کچھ نہیں، صرف چولی ہے، چولی ہے سونا چولی ہے۔ اور اگلا جڑا سرکار نے جملہ شاہ فرمایا نا جے سن کے عشق دی سٹ سینے وچ لگے تے پھر سبحان اللہ دی چھن ماری، اگر نہ سمجھ آئے تو میرا شبد نہ آکے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی یا علی لیا پھر ہن سر کہنا ہے، سر نبی دا ہے، چولی علی دی ہے، سر نبی دا چولی علی دی، اور علی دے مقرر جا گئے۔ آئے کائنات والے رسول اللہ دے غلاموں، علی کائنات دی چولی دے اندر میرے مصطفیٰ نے جو اپنا مبارک سر لگیا ہے، سرکار دو علیہ وسلم نے سر مبارک رکھیا تے اکھاں بن لگی دیا۔ سبحان اللہ سبحان اللہ کرا تہاڈی مرضی بابا تو بھی کہتا مان لینا مراد ہے نہ من وہ مان لینا مراد مان لیو نہ مان کے 3 بجے سبحان اللہ اور رسول اللہ نے بڑا مولی کائنات چوری دے اندر نبی نے سار لگیا، نبی نے سار لگیا، رسول اللہ نے بڑا مولی نے سار لگیا ہے۔ یہ کہہ لو اسی قرآن سامنے رکھ کے قرآن دی زیارت کر دیا، قرآن دی زیارت کر دیا، ساری آنکھاں نوں ٹھنڈک مل دی ہے، سارے نک دے اندر قرآن دی خوشبو جاندی ہے، لوگوں جملہ لگیا قرآن تو اپنی چولی وچ رکھے، قرآن دی زیارت کرے، تیرے دل نوں سکون مل جانا ہے۔ اور جیدی چولی دے اندر سارے قرآن خود ہوئے، جیدی چولی دے اندر سارے قرآن خود ہوئے، اور لوگوں سالی دا کی مقام ہوئے گا، اور سالی دے کیڑے مقدر ہوئے گے۔ رسول اللہ دے غلاموں، علی کائنات رسول اللہ دے غلاموں، علی عزت علی میرا کائنات، علی میرا رسول اللہ دے غلاموں، سرکار دے چہرے دی زیارت پہ کرتے ہیں، اسی قرآن دی تلاوت کرتے ہیں، علی صاحب قرآن دے چہرے دی تلاوت پیا کرنا ہے۔ رسول اللہ دے غلاموں وقت پیا گزرتا ہے، عصر دا ویلا ہو گیا، عصر دا جدے ویلا ہو گیا، علی دی نماز عصر قضا پئی ہوندی ہے، علی دی نماز عصر قضا پئی ہوندی ہے۔ علی پاک دل وچ تمنا آئی ہے میں سرکار کو اٹھا دیا رب دے فرض نے، میں تے جملہ لگیا تے بڑا پیارا جے اگر سمجھ جاؤ تا علی پاک آدھے دل آتا ہے، یہ عشق اپنا عقل آتی ہے، دماغ آتا ہے، علی رب دی نماز ہے قضا پئی ہوتی ہے فرض نے، اٹھا دے سرکار کو، جملہ بڑا قیمتی ہے، دل آکھیا سبحان اللہ دل نے کچھ نہیں آکھیا، دل آکھیا، دل آکھیا علی رب دی نماز ہے فرض رب دے نے، سبحان اللہ فرض رب دے نے، نماز ادائے مصطفیٰ، مصطفیٰ دی ادا والا نام نماز ہے، عرض کیتی لے کے آنے والا بھی مصطفیٰ ہی ہے، سبحان اللہ والا بھی مصطفیٰ ہے۔ علی اج رب دی نماز قضا ہوندی ہے پر مصطفیٰ دی ادا نہ جاوے، مصطفیٰ دی زیارت والی ادا نہ جاوے۔ اج یہ سمجھا رب دی بھی فرض نے، بھی رب دا فرض ہے، سبحان اللہ کہ والا مصطفیٰ ہے، ادا مصطفیٰ
अली मुस्तफा का चेहरा वेखी जाते हैं। सुभान अल्लाह ऐसी वो घड़ी होगी, कैसा वो समा होगा जब अली की नजर मुस्तफा के चेहरे पर पड़ी होगी। और रसूलुल्लाह ने गुलामों का इनाम वाले अली पाक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के इश्क के अंदर, फिदा के अंदर, मोहब्बत के अंदर ये जगह खो गए, दुनिया का पता ही नहीं अली किथे वे। रसूलुल्लाह ने गुलामों अली पाक नबी के चेहरे की ज़ियारत कर रहे हैं और रोज जेड़ा सूरज के गरूब पे आंदा है, अली पाक के दिल के अंदर मोहब्बत पैदा हो गई। मौला अज तेरी मोहब्बत है, मौला तेरी मोहब्बत है, एक पासे तेरी नमाज है, एक पासे अली की चोली विच तेरा यार है। मौला नमाज अज तक कज़ा नहीं हुई, मौला अज नमाज कज़ा हो जाए, मुस्तफा दे वसीले नाल माफ कर देवे। रसूलुल्लाह दे गुलामों दिल दे विच तमन्ना पैदा होई, दिल विच ख्याल पैदा हो गया, अली दियां अखां विच आंसू आ गए, अली दी अख दे विचों आंसू निकले आए, अली दी अख दा आंसू जांदा किधर पिया है, इधर अख दे विचों अली दी अख विचों अली दा आंसू चेहरा मुस्तफा दा बोसा लैण पिया जाना, मुस्तफा दा बोसा लैण पिया जाना है, चेहरा मुस्तफा दा बोसा लैण पिया जाना है। रसूलुल्लाह दे गुलाम अली दी अख दा आंसू जदों चेहरा मुस्तफा दा बोसा लिया है, रसूलुल्लाह दे गुलाम सरकार ने अखां खोलियां, अखां खोल के फरमाया अली अखां विच आंसू क्यों ने? अर्ज़ कीती मदीने वालिया तेरे अली दी अज नमाज़ असर कज़ा हो गई है। सरकार मदीना नाल पे मुस्कुरा के फरमाया अली कज़ा पढ़नी है या अदा पढ़नी है, पढ़िए या अदा पढ़िए। इधर नबी हुक्म प्या देना है, अली जवाब प्या देना है, इधर ये नबी है उधर ये अली है। अली ने आख्या मदीने वाले तेरे हुक्म भी कज़ा पढ़ी, तेरो नबी किसे नहीं आखना, मैनू अली किसे नहीं आखना। सोनिया मेरा दिल चौड़ा है अली तेरा अज अदा पढ़े, अदा पढ़े अली तेरा अज अदा पढ़े। रसूलुल्लाह दे गुलामों सरकार ने इंज करके अली का इशारा फरमाया है और तेरा जेड़ा सूरज है रब ने अगे सजदा प्या करने आदा या अल्लाह तेरे यार दा इशारा प्या होंदा है की करा, तेरे यार दा इशारा प्या होंदा है की करा। सोनिया तेरा अज करोड़ बदल देवा, फरमाया अज कानून बदल होना है बदल जाए, पर यार दी गल खाली वापस ना वापस ना जाए। अली ने रसूलुल्लाह दे गुलामों अर्ज़ कीती सोनिया अदा पढ़िए। सरकार ने उंगली दा इशारा कीता है, जदों सरकार ने उंगली दा इशारा कीता है सूरज अपने मकाम ते आ गया। अली ने नमाज पढ़िए, अली ने नमाज पढ़िए, अज़ाज़ल से तेरे इश्क का तराना बने, नमाज तेरे नज़ारे का बहाना बने। अदाए दीन सरापा न्याज थी मेरी, किसी को देखते रहना ये नमाज थी मेरी। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, हैदरी। मैं दसिया नहीं बोलना तो मैं आगे चलना ही, मैं चलना आज मेरी इतनी तकलीफ नहीं है, मैं जेडी सोची करना कल मेरी चार नहीं कर सकता, पर किसी दिल विच पता नहीं क्या लेना वाली बात है मेरा बुझाओ लेट का ਤੁਸੀਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰਨਾ ਇਹਨਾਂ ਨੇ ਸਭ कोई बात नहीं सोचो होंगे भाव चलाई जाना आपने पता लग जाना अली अली किवें होनी है करिए कर समी बोली समन बोला समन बोला अली अली मौला अली मौला। इधर बंदे बोलते हैं यार सुभान अल्लाह।
ਸਮੀਪ